السلام علیکم. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة كذلك يبين الله لكم الآيات لعلكم تعقلون. فإذا دخلتم بيوتا پس جب تم داخل ہو گھروں میں فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ
پس سلام کہو تم اوپر اپنے گھر والوں کے، تحیۃ من عند اللہ مبارکۃ طیبہ، دعائے خیر ہے بابرکت اللہ پاک کی طرف سے پاکیزہ۔ کذالک یبین اللہ لکم الآیات، اس طرح بیان کرتا ہے اللہ پاک واسطے تمہاری اپنے آیات کو، لعلکم تعقلون، تاکہ تم عقل کرو۔ سورہ نور سپارہ 18، سورہ نور دی ایت نمبر 61 دا آخری حصہ با ترجمہ میں تساں حضرات دے سامنے تلاوت کیتا ہے۔ واجب الاحترام سامعین کرام، آپ دا او بابرکت اور رحمت اور عظمت خطبہ جو آپ اپنی سواری دے اتے بیٹھ کے مدینہ طیبہ دے رہنے والے واسیاں نو سنا رہے سن، فرما رہے سن، گزشتہ خطبات تو تسی اس خطبے دے کچھ پہلو بڑی ہی تفصیل دے نال سماعت فرما رہے ہو۔ اللہ جتھے ساڈا آقا، جتھے ساڈا عظیم رہبر اور رہنما، ہادیو مرشدو پیشوا لیٹے، اللہ اس ساڈے پیغمبر تے ساڈے رسول دے روضہ پاک تے ارباں خرباں درود و سلام دیاں برخاں نازل فرما۔ ایسا واز، ایسا جامع خطبہ، امت دی خیرخواہی، امت دی بھلائی، انہاں گناہگار سیاکار امتیاں دی نجات واسطے ایسا عظیم درس دے دیتا۔ اللہ سانو اپنے اس پیغمبر دے پاک بابرکت خطبہ نو سن کے اللہ عمل دی توفیق نصیب فرما دے۔ ایک ایک کلمہ آپ دا اتنا اتنا جامع، اتنا اتنا محبوب اور اتنا اتنا پیارا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مدینہ طیبہ اور پھر خطیب ویکھ لے خطبہ دینے والا، اللہ اکبر۔ تے آپ فرماندے جا رہے نے، فرمایا یا ایھا الناس، اے دنیا دے لوگو، افشوا السلام وَأَطِعِمُوا الطَّعَامَ۔ اے تے تُسی سن لیا نا، افشوا السلام، سلام نو عام کرو، وَأَطِعِمُوا الطَّعَامَ، اور کھانا کھلایا کرو۔ اے دونوں عمل
بڑے ہی بابرکت اور پر رحمت نے، قربتاں ہی قربتاں نے، محبتاں ہی محبتاں نے، پیاری پیارے، نفرتاں تو دور ہے، اے لڑائیاں جھگڑیاں تو دور ہے۔ تے تیسرا کلمہ جو آپ دے واسطہ ہے، فرمایا واصل الارحام، واصل الارحام۔ اے مدینہ طیبہ دے رہنے والوں، اے کائنات دے لوگوں، واصل الارحام۔ سونیا کی فرما رہے ہو، کی کہنا چاہتے ہو؟ فرمایا واصل الارحام، آپس وچ محبت کریا کرو، آپس وچ پیار کریا کرو، ایک دوسرے دی خیر خواہی کریا کرو۔ واصل الارحام، اے جڑا ارحام ہے نا، اے رحم دے وچوں آ، تے رحم دی جمع ارحام۔ واصل الارحام، صلح رحمی کریا کرو۔ اے ساڈیا پروردگارا، تیرا محبوب کہہ رہا ہے، تیرا پیارا نبی کہہ رہا ہے واصل الارحام۔ فرمایا شک تے تہانوں کوئی نہیں ہے، تے پکے تہانوں تہاڈے پیغمبر دی ذات تے بہت یقین ہے، بڑی محبت تے بڑا پیار ہے، تے میں عرشاں والا، عرشاں دے اتوں پیغمبر دیاں تصدیقاں فرما رہا وا۔ تسی میرا قرآن بھی سن لو تے تہاڈے شک دور ہو جان۔ میرا اللہ اپنے قرآن پاک دے اندر اس آپ دے خطبہ پاک دی عظمت نو بیان فرما رہا ہے تے تصدیق فرما رہا ہے۔ فرمایا یا ایھا الناس، ادھر پیغمبر بھی کہہ رہا ہے، مصطفیٰ بھی کہہ رہے ہیں۔ فرمایا یا ایھا الناس، کیوں؟ پیغمبر ایک بستی، ایک شہر، ایک علاقے، ایک ملک واسطے، ایک برادری قوم قبیلے واسطے نہیں آیا، پیغمبر آیا تے قیامت تک دے لوگاں سارے واسطے آیا۔ قل یا ایھا الناس، قرآن سن لے، سورہ آراف فرما سپارہ 8واں، فرمایا 9واں سپارہ، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے دنیا والیو، میں تہاڈے سارے دی طرف اللہ دی طرفوں رسول بن کے آیا، مینوں اللہ نے ختم نبوت دا تاج پہنا کے بھیجیا، میں آیا ساریاں واسطے میں، تے پیغمبر ساریاں نو ہی آواز فرما رہے نے یا ایھا الناس، اے دنیا دے لوگو، افشوا السلام واتموا الطعام واصلوا الارحام۔ تے میرا اللہ تصدیقاں فرما رہے ہیں، تے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام۔ ادھر کیے واصل الارحام، ایتھے مصطفیٰ دی زبان ہے واصل الارحام، ادھر رب دا کلام ہے والارحام۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ ایتھے بھی ارحام آیا، تے میرا دل کرتا ہے میں قرآن پاک وچوں اے دی مزید وضاحت فرما دیواں۔ اے سورہ آل عمران
تے سپارہ تیسرا ہے تانوں ارحام دی پتہ چل جائے کہ رب ارحام کیوں کہہ رہا ہے فرمایا ہو والذی یہ سپارہ تیسرا سورت دا نام سورہ آل عمران ہے تے ایت نمبر 6 جے ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء ارحام کی ہے فرمایا لا الہ الا هو العزیز الحکیم اللہ تیرے بندے پوئی دینے ارحام کی ہے میرا اللہ فرما رہا ہے میرا مصطفیٰ جو کچھ کہہ رہا ہے حق کہہ رہا ہے سچ کہہ رہا ہے تے میں کی کہنا سن لو قرآن ہو والذی ایویں پیغمبر نہیں واز فرما رہے ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء اوے اللہ او مصور ہے اللہ او مصور ہے ہو واللہ الذی لا الہ الا الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون واللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم اے مصور کون ہے اے تصویریں بنانے والا کون ہے اے خوبصورت تصویریں بنانے والا اے خوبصورت شکلاں بنانے والا تے کتھے بنانے والا فرمایا ہو والذی یصورکم اے تواڈیاں ساریاں دیاں شکلاں تے صورتاں تصویراں بنائیاں نے تے کن نے اللہ نے بنائیاں نے اور پتہ چلیا اے مشرک دا کیتا گندا کیتا ہے مشرک دا کیتا غلطہ کیتا ہے کہ فلاں ہی پیدا کر سکتا ہے فلاں ہی پیدا کر سکتا ہے فلانے سا چھوٹے سر بنا دیندا ہے میرا اللہ اپنے قرآن وچ رد فرما رہا ہے ہو والذی اللہ اس مشرک نو قرآن دی سمجھ نصیب فرما دے ہو والذی یصورکم اے تصویراں کتے بنیاں میرے وال تک لا فی الارحام سبحان اللہ اے بند کمرے بند کوٹھڑی دی اندر اندھیرے ہی اندھیرے نے جتھے کوئی روشنی نہیں اوتھے سونیاں تصویراں بناندا تے اللہ ہی بناندا ہے او مصوری بناندا ہے او خوبصورت ارحام اے رحم دا رشتہ ہے اسے واسطے پیغمبر پاک فرما رہے نے واصل الارحام تے قرآن میں بیان فرما رہا کہ یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم اے لوگوں اپنے رب دے کولوں ڈر جاؤ تقوی اختیار کرو الذی خلقکم من نفس واحدہ اللہ ہوئے او دے کولوں ڈرو تقوی اختیار کرو خلقکم من نفس واحدہ جن نے تانوں ایک جان وچوں پیدا فرمایا وہ کیڑی جان ہے
ایک جان حضرت ابا جی آدم علیہ السلام دے وچوں پیدا فرمایا وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا تے بابا جی دے وچوں ہی انہاں دی بیگم نو پیدا فرما دیتا انہاں دی زوجہ محترمہ نو پیدا فرما دیتا ساری کائنات دے لوگاں دی ماں سیدہ حوا نو پیدا فرما دیتا ہے وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا کثیرا تے اونا دوواں دے وچوں ایک قدرتاں ویکھو اونا دوواں دے وچوں پھر انسان ہی انسان جدوں میں پڑھ رہا سال بدایا اندر کہ بابا جی دی وفات ہوئی ہے حضرت آدم علیہ السلام جدوں دنیا تو گئے نے تے اونا دی اولاد دی تعداد 40,000 تک پہنچ چکی سی وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا اے مشرق ویکھ لے مغرب ویکھ لے جنوب ویکھ لے شمال ویکھ لے کتے کالے ویکھ لے کتے سیاہ فون ویکھ لے اور کتے گورے ویکھ لے کتے گندمی ویکھ لے اے رنگا رنگ دے انسان کتے چھوٹے ویکھ لے کتے وڈے ویکھ لے جے نہیں اعتبار چلو اچے کھلو کے ذرا مارو تیاننی آوچے ہی پھر دے ویکھو اللہ مکے مدینے دی سارے نو حاضری نصیب فرما اوتھے جا کے پھر فیصلے ہوندے نے نتارے ہوندے نے ویکھ لے کوئی کالے رنگ دا کوئی گورے رنگ دا کوئی ادنا ہے کوئی اعلی ہے کوئی بادشاہ ہے کوئی فقیر ہے اور کوئی مالدار ہے کسے قسم دا بھی ہے سارے آئے نے تے کنیاں چادراں وچ اور جے نہیں اعتبار چلو مکے شریف نی بیت اللہ اندر جسدا بانی حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں جے نتار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم پھر پڑھ لو صلی اللہ اور ویکھ لے اتھے کوئی فرق نہیں ہو کالے تے گورے دا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا فرماندے نے اچے کھلو کے ذرا اے مارو تیاننی آوچے ہی پھر دے ویکھو عربی جواننی گورے نشونالے رومی پہلواننی تے کاوے حبشیاں دا رنگ ویکھو دلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم کالج ٹھار دا نام محمد والا اے ویکھ لے قرآن کہہ رہا ہے اے رب نے ساری مخلوق پیدا کیتی ہے تے پیدا کردا جا رہا ہے وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً مرد بھی پیدا کرنے والا اللہ تے عورتاں پیدا کرنے والا بھی بیٹیاں بیٹے کون دیندا ہے کتے بیٹے دے جا رہا ہے کتے بیٹیاں دے جا رہا کتے رلوی بارش پا رہا ہے تے کتے کہندا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنوں چاہواں میں کچھ نہ دیواں دنیا تو اس طرح ہی چلے جان تے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ او دنیا والےو اللہ دے کولو ڈرو پرہیزگاری اختیار کرو تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ او جدا نام لے کے تسی ایک دجے نہ رشتے داریاں کر دے ہو اللہ دا اے آیت ہے نا جڑی نکاح دے موقع تے ہر مولوی پڑھتا ہے
اللہ اکبر فرمایا ولا فرمایا الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اے رحم تو رشتیاں دی، اے رحم مادر تو رشتیاں دی ابتدا ہو رہی ہے۔ اے ویلا اس رحم دے وچوں ہی بیٹا پیدا ہو رہا ہے، بیٹی پیدا ہو رہی ہے، اے سلسلہ چلتا جا رہا ہے، کوئی چاچو بنتا جا رہا ہے، کوئی ماموں بنتا جا رہا ہے، کوئی خامد بنتا جا رہا ہے، کوئی بھائی بنتا جا رہا ہے، کوئی باپ بنتا جا رہا ہے، کوئی دادا بنتا جا رہا ہے، کوئی پردادا بنتا جا رہا ہے، کوئی نانا بنتا جا رہا ہے۔ رشتے داریاں بڑھ رہی نے، وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تساءلون بِهِ وَالْأَرْحَامَ۔ تے اللہ دے پیارے حبیب علیہ السلام کسوا ڈاچی تے سوار نے تے خطبہ ارشاد فرما رہے نے واصل الارحام۔ اے جڑے رشتے رب نے تواڈے جوڑ دیتے نے واصل الارحام۔ تو اگر بھرا ہے تے بھرا دے نال صلح رحمی کر، اچھا سلوک کر، واصل الارحام۔ اگر تو بیٹی ہے تے اپنی ماں دے نال اچھا سلوک کر، واصل الارحام۔ اگر تو اولاد ہے تے اپنے ماں باپ دے نال اچھا سلوک کر۔ اور سب تو پہلی جیڑی صلح رحمی دا حکم ملیا سب تو کیوں اے رحم دا رشتہ ہے تے سب تو پہلو میرے رب نے فرمایا اے میرے محبوبہ امت والیاں نو کہہ دیو سب تو پہلو زیادہ صلح رحمی کرنی ہے تے اپنے ماں باپ دے نال کرنی ہے۔ اے کون والا آیا بارگاہ رسالت وچ آیا تے آن کے عرضاں کردا ہے اے اللہ دے پیارے حبیب سید الانبیاء علیہ السلام جی قال رجل یا رسول اللہ من حق بے حسن صحابتی۔ اے اللہ دے رسول علیہ السلام جی دسو زیادہ کون انسان ہے جدے نال میں صلح رحمی کراں، خیر خواہی کراں، اچھا سلوک کراں، پیار کراں، محبت کراں، مودت رکھاں، او دی توقیر کراں، او دی توزیر کراں تے اللہ دے حبیب علیہ السلام۔ اے حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے حدیث نمبر مشکاہ شریف دی ہے 4911 نمبر حدیث ہے، اللہ صحیح بخاری دے اندر 1971 نمبر حدیث ہے، صحیح مسلم دے اندر 2548 نمبر حدیث ہے، اور سنن ابن ماجہ دے اندر 3658 نمبر حدیث ہے۔ دے آن والا کہندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احق بے حسن صحابتی قال امکا۔ یہ دے نال اچھا سلوک کرنا پہلے صلح رحمی کرنی ہے تے اپنی ماں دے نال کرنی ہے، اپنی والدہ دے نال کرنی ہے۔ ثم من کالا کہن لگا یا رسول اللہ اس دے بعد کالا کا اپنی ماں دے نال صلح رحمی کرنی ہے۔ کالا ثم من کالا آپ نے فرمایا جدو تیسری دفعہ پوچھتا ہے آپ فرماتے نے کالا من کا کالا کا ثم من کالا فرمایا کالا ابو کا۔ 3 دفعہ ماں تے چوتھی دفعہ باپ ماں باپ دے نال صلح رحمی کرنی ہے۔ واصل الارحام سب تو پہلے دنیا وچ زیادہ حقدار نے تے پھر آپ نے فرمایا ثم ادنا کا فرمایا پھر جویں جویں رشتہ داری قریب دی ہوندی جائے گی ثم ادنا کا پھر چاچے آ جان گے، مامے آ جان گے، عزیز رشتہ دار آ جان گے۔ واصل الارحام سارے رشتہ داراں دے نال اچھا سلوک کریا کرو۔
رحم صلح رحمی کریا کرو، صلح رکھیا کرو، لڑائیاں جھگڑیاں دے کولوں بچ لیا کرو۔ اے پیغمبر پاک دی تعلیم ہے۔ اور مینوں یاد آ رہا ہے مشکات وچ حدیث ہے، حضرت سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ، اے ماں چلی ہے مکیوں، اجے مشرکہ ہے، کلمہ نہیں پڑھیا، اے اپنی دھی نو ملن واسطے آ رہی ہے۔ مکیوں چل کے مدینہ طیبہ دا سفر منزل منزل طے کردیاں مدینہ طیبہ پہنچیاں نے۔ دروازہ کھٹکھٹایا تے ویکھیا میری ماں آئی ہے، تے ماں دروازے اگے کھڑی ہے، تے سیدہ اسماء دروازہ نہیں کھول دی، اے تے مشرکہ ماں ہے، کافر ماں ہے۔ ادھروں اللہ دے حبیب علیہ السلام تشریف لے آئے، ویکھیا تے ماں باہر کھڑی ہے، سیدہ اسماء اندر ہے۔ فرمایا نہیں اسماء دروازہ کھول دے، آکھیا سونیا باہر میری ماں مشرکہ کھڑی ہے۔ فرماندے نے دروازہ کھول دے، نہیں اسماء بھاویں مشرکہ ہے تے تیری ماں، اے دے نال اے دی عزت کر، اے دا احترام کر، اے دی تعظیم کر، اے دی توقیر کر، اے دے سارے حقوق ادا کر۔ ہے مشرکہ ہے لیکن میں محمد دی تعلیم وے واصل الارحام، نیکی کرنی ہے، صلح رحمی کرنی ہے، اے نفرت نہیں کرنی۔ ویکھ لے مشرکہ ماں ہے، او ماں باپ کس طرح دا بھی ہووے، جو کچھ بھی ہووے، ہے تے ماں باپ، ہے تے رحم دا رشتہ۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، تسی اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے۔ اور میں حدیث پاک وچ پڑھ رہا سا، حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ پیغمبر دا عظیم صحابی ہے، تے آپ فرماندے نے مینوں رب نے جدو جنت دیاں زیارتاں کرائیاں، میں جنت وچ داخل ہویا۔ نوجوانہ گل سنن والی ہے، گل سنن والی ہے، بڑے ہو چھوٹے ہو، گل سنن والی جے۔ آپ فرماندے نے جدو میں جنت دے وچ داخل ہویا تے مینوں قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے، جنت وچ کوئی قرآن پڑھ رہا ہے۔ جدوں میں قرآن سنیا میں جبریل کو پوچھیا، جبریل ہے جنت وچ میرے داخل ہون تو پہلو ہی کوئی قرآن پڑھ رہا ہے؟ آندے نے سونیا اے قرآن دیاں تلاوتاں کرنے والا حارثہ بن نعمان ہے۔ اللہ جتھے تیرے پیغمبر دے پاک صحابہ لیٹے نے انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ پوچھیا جبریل دے کولوں اے عظمتاں کیوں ملیاں نے؟ حارثہ بن نعمان جنت وچ قرآن دیاں تلاوتاں کر رہا ہے۔ فرمایا سونیا اے اپنی ماں تے باپ دی بڑی ہی خیر خواہی کردا سی، بڑی محبت کردا سی، اے ماں باپ دے نال صلح رحمی بڑی کردا سی، اے اف تک نے کدی نہیں سی آکھیا، اے ماں باپ دی بڑی تعظیم تے توقیر کردا سی۔ میرا اللہ اے حارثہ بن نعمان قرآن زمین تے پڑھدا تے دی آواز جنت وچ تانوں سنائی جا رہی ہے۔ واصل الارحام، صلح رحمی ویکھ لے، صلح رحمی دا ثمر کی ہے، صلح رحمی دا بدل کی ہے۔ اللہ تعالیٰ بدلہ کی عطا فرما رہے ہیں کہ حضرت سیدنا حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ جنت دے اندر پیغمبر نو تلاوتاں سنائیاں جا رہی ہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے کول ایک نوجوان آیا، مشکاہ شریف دے اندر حدیث ہے، ایک نوجوان آیا، اندھا سونیا میرے کو بڑا وڈا ایک گناہ کبیرہ ہو گیا ہے، بڑا پریشان ہے، بڑا گناہ ہو گیا ہے۔ اور جے گناہ ہو جائے تے پریشان بھی ہونا چاہیے، اے ایمان دی نشانی جے۔ پریشان ہو گیا ہے، بڑا ہی پریشان ہے، بارگاہ رسالت وچ آیا، سونیا میرے کو کبیرہ گناہ ہو گیا۔ تے آپ نے
دیکھو نا وہ کہندا کبیرہ گناہ ہو گیا ہے تے آ فرماندے نے تیری ماں زندہ ہے. اندھا سونے اللہ نو پیاری ہو چکی ہے، فوت ہو چکی ہے. آ فرماندے نے پھر ماں دی بہن تیری خالہ ہے وے. اندھا نام یا رسول اللہ میری خالہ زندہ ہے. فرمایا پھر جا خالہ دے نال ماں والا پیار کر، اللہ تیرے گناہ نو معاف فرما دے گا. کبیرہ گناہ، کبیرہ گناہ. خالہ دے نال صلح رحمی کر. صلح تسی سن چکے ہو نا کسے خطبے وچ، او پیغمبر نوں اپنی والدہ دی سہیلی دے نال کتنا پیار ہے. بازو پکڑ کے ایمن کھلوتی ہے تے دوپہر لگی ہوئی ہے، پیغمبر پسینے دے نال شرابور ہے تے سیدہ ایمن نے اے بڑی اماں نے آپ دا ہاتھ بازار وچ پکڑیا ہویا ہے. اے ماں اپنی داستان سنائی جا رہی ہے تے پیغمبر پاک روندے جا رہے نے. پسینے پسینی ہاتھ چھڑ دی نہیں، اپنی مرضی دے نال اس بڑی ماں نے ہاتھ چھڑیا ہے. سیدنا صدیق فاروق فرماندے نے فرمایا سونیا اے ماں کون سی جنہ تانوں گرمی شدید دے اندر تے کھڑا کیتی رکھیا ہے. آپ دے آنسو نہیں سن تھمدے. اے کون سی تانوں رواؤن والی؟ فرمایا پیارے ابو بکر عمر. اے میری ماں آمنہ دی سہیلی ایمن سی. وصل الارحام، اپنے ماں باپ دے نال اچھا سلوک کریا کرو، صلح رحمی کریا کرو اور رحم دیاں رشتیاں دے نال اچھا سلوک کریا کرو. لڑیا نہ کرو، جھگڑیا نہ کرو، عداوتاں نہ رکھیا کرو، بغض کینے نہ رکھیا کرو. او کسے ویلے جے ہو جائے تے معاف کر دیا کرو، اللہ معافی دین والے نوں ہی پسند کردا جے. حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اج کر کے صحابہ کہندے نے اے چلے نے مدینہ طیبہ تو چلے نے تے مکے آئے نے تے انہاں دی عادت اے سی اونٹنی تے سواری کر دے تے ایک گدھا بھی انہاں نے رکھیا ہویا سی انہوں بھی نال لیندے. جدوں اونٹنی تو تھک جاندے تے پھر گدھے تے سوار ہو جاندے. جدوں گدھے تے سوار ہوندے نا او دے ایک بہت عالی شان انہاں نے دستار رکھی ہوئی سی، امامہ رکھیا ہویا سی بڑا قیمتی. جدوں گدھے تے بیندے تے اودوں امامہ اپنے سر اتے رکھ لیندے، پگڑی اپنے سر اتے رکھ لیندے. آندے نے مکہ مکرمہ پہنچے، اونٹنی تو تے انج کر کے نکلے نے شہر واسطے تے اپنے گدھے اتے سوار ہو جاندے نے. کون سوار ہوندے نے؟ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ. اے ویکھ لے گدھے تے سوار ہوئے. امامہ سر میں صحیح مسلم دے وچ حدیث پڑھ رہا سا انج کر کے امامہ سر دے اتے رکھ دے نے، پگڑی سر دے اتے رکھ دے نے تے انج کر کے نکل دے نے. ایک محلے دی طرف جاندے نے تے ایک بدو نظر آ گیا ہے اپنے دروازے وچ کھلوتا ہے. انہیں پہچان لے آئے. آندے نے تو عبداللہ ہے؟ آندے نے نام. فرماندے نے تو عمر دا بیٹا ہے؟ آندے نے نام میں عمر دا بیٹا ہے. آندے نے تو خطاب دا پوترا ہے؟ ہاں ہاں میں خطاب دا پوترا ہاں. تے او بدو کہندا ہے کی حال چال ہے؟ راضی بازی خیر و عافیت پوچھ کے آؤ کھانا شانا پانی شانی. کہندے نے جزاکم اللہ خیر. تے پوچھ دے نے او بدوا پینڈوا رہنے والے آ تینوں میرے باپ دا کیویں پتہ ہے تے میرے دادے دا کیویں پتہ ہے؟ تے او بدو کہندا اے عبداللہ جی تواڈے باپ دے نال میری دوستی سی، تواڈا باپ میرے نال محبت کردا سی، پیار کردا سی، اسی کٹھے بیٹھ کے کھانا کھاندے ساں تے میں اج تینوں ویکھیا اے تے تیرا چہرہ عمر دے نال مل رہا سی. یہ تے میرے دوست دا پتر ہے. اے ویکھ لے گل غور نہ سن لے مسلمان. ویکھ لے پیغمبر دی تعلیم. ویکھ لے انہاں نے پیغمبر پاک دے کولوں پڑھیا ہے سنیا ہے واصل الارحام. کی کرنا ہے؟ صلح رحمی کرنی ہے، ایک دجے نال اچھے طریقے نال پیش آنا ہے. تے صحابہ کہندے نے ساتھی کہندے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ
اپنے گدے تو اتردے نے، اپنے گدے تو اتردے نے۔ اے جمع درو صحابی اور پیغمبر نال اینی محبت اینا پیار ہے۔ ایک دفعہ مدینیوں مکے آ رہے سن حج دے واسطے، رستے دے اندر ویکھیا اے سائڈ دے اوتے ایک سکا جیا درخت ہے۔ حضرت عبداللہ اپنی سواری تو اترے، محبت ویکھ لے، پیار ویکھ لے، پیغمبر پاک نال عقیدت ویکھ لے، مودت ویکھ لے، اے ویکھ لے اہل سنت ویکھ لے، اہل حدیث ویکھ لے۔ اے جناب اپنی سواری تو اتردے نے، دوپہر دا ٹائم ہے تے انج کر کے اس درخت دی طرف تردے نے تے انج کر کے اپنا گوڈا زمین اتے سٹ لیندے نے، پھر اٹھدے نے، اس درخت دے سائے سکے درخت دے تھلے لیٹ جاندے نے، تھوڑا جہا چیر لیٹ کے پھر چڑھ اپنی سواری دے اتے سوار ہوندے نے۔ پوچھیا اے عمل کیوں کیتا جے؟ شام بھی کوئی نہیں، پانی بھی کوئی نہیں، جگہ بھی ٹھہرنے دی کوئی نہیں، ایک ہی کیتا جے؟ تے فرماندے نے میں ایک دن اپنے آقا دے نال سفر وچ ساں، اے درخت ادو ہریا بھریا سی تے میرا پیغمبر اپنی سواری تو جدو اتریا تے اس درخت دی طرف چلیا تے آپ نو ٹھیڈا لگا، آپ دا گوڈا زمین تے لگ گیا، آپ اٹھے اس درخت دے سائے دے تھلے لیٹ گئے۔ آج عبداللہ اس مقام تے آیا ہے تے پیغمبر دیاں اداواں یاد آ گئیاں نے، میں پیغمبر دی ادا دے نال اپنی محبت دا اظہار کیتا ہے۔ اوے عبداللہ رضی اللہ تعالی انج کر کے اتر کے اپنے گدے دے اتوں اس بدو نہ ہاتھ ملاؤندے نے تے اپنے گدے دی لگام او دے ہاتھ وچ دے دیندے نے، آندے نے اے گدا میری طرفوں تینوں تحفائی، تو میرے باپ دا دوست ہے تے میرے نبی نے کہا ہے جڑا باپ دے دوست دے نال اوہی محبت کرے گا اللہ انہاں ہی اجر و ثواب عطا فرمائے گا۔ وَاسِلُ الْأَرْحَامَ، ماں باپ دیاں نافرمانیاں کرنے والے بد نصیبہ۔ میں آج ہی اخبار تے پڑھ رہا سا، اے کوٹلے دا ایک بدبخت اپنی بیوی تے سس دے نال مل کے اپنی ماں نو مار رہا ہے، لہو لہان کر رہا ہے تے ماں کولو پوچھیا پتر کیوں ماردا ہے؟ پتر کولو خرچہ منگیا ہے۔ ماں نو مارنے والے آ وَاسِلُ الْأَرْحَامَ، او سب تو پہلا حق رب نے رکھیا تے ماں باپ دا رکھیا ہے۔ گدا بھی پکڑا دیتا تے صحابہ کہندے نے اپنے سر تو قیمتی دستار او قیمتی پگڑی بھی اتار دینے تے اس بدو دے سر دے اتے رکھ دیندے نے، آندے نے تو ساڑے پینڈوے، تو ساڑے باپ دا دوست ہے، اے میری طرفوں پگڑی بھی لے جا۔ او خوش ہوندہ جا رہا ہے، دعاواں دیندہ جا رہا ہے تے پوچھ دینے دو میں چیزاں کیوں دیتیاں؟ کیا میرے باپ دا دوست؟ وَاسِلُ الْأَرْحَامَ تے قرآن وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، اللہ دے کولوں ڈریا کرو، رشتے ناتے نہ توڑیا کرو۔ اہل حدیث آیا ہے، اہل سنت آیا، مدتاں گزر گیاں نے، بھرا دے نال کدی سلام دعائی نہیں، مرنا جینا ہی موقع چھڑیا ہے۔ نمازاں پڑھی جا، روزے رکھی جا، حج کری جا، زکاتاں دئی جا، قربانیاں کری جا، تہجداں پڑھی جا، لیکن فائدہ وَاسِلُ الْأَرْحَامَ، صلح رحمی نو اللہ پسند کردہ ہے، صلح رحمی نو دا رسول پسند کردہ ہے، اور صلح رحمی کرنی چاہیے دیئے۔ پیار محبت کرنا، نفرت آ بھی جائے، لڑائی پہ بھی جائے، شیطان دی طرفوں غصہ آ جاندہ ہے تے فرمایا 3 دن تک، کتنے دن تک؟ سالہ سال گزارنے والے آنا 3 دن تک ناراضگی جائے دے، پھر آپس وچ صلح رحمی کر لینی چاہیے۔ الصلح خیر، قرآن کہندا ہے صلح دے وچ بھی بہتری ہے، صلح وچ خیر ہی خیر ہے، صلح کریا کرو، صلح رکھیا کرو۔ پیغمبر پاک دی تعلیم بھی ہے وے، اے ویکھ لے پیغمبر پاک دی شادی ہے،
ساڈے آقا دی شادی ہے تے شادی جس بی بی دے نال ہو رہی ہے اس بی بی دا نام ہے حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا اے مومنہ دیما. اور تھی سندے رہندے ہو یاد تے تانوں بڑا لیکن میں پھر اپنے انداز نہ یاد کروا دیواں سبق بھول بھی جاندا نا کدی شاگرداں نوں. اور نبی پاک دی عمر 25 سال ہے تے ماں خدیجہ دی عمر 40 سال ہے. جدوں سنت رسول دی مننی نہیں اہل سنت اخوان دے کی مانے. پہلوں جا کے بچی دی عمر کنی ہے اے جی ہے کوئی 18 نہیں ساڑھے منڈے تو سال وڈی ہے ند کے آ جانا عمر وڈی ہے. استغفر اللہ استغفر. ایسا ہندو معاشرہ اتنی پڑھی لکھی تو نہیں آجی. اے امریکہ افریقہ چین جاپان جرمن پہنچ گیا لیکن جاہلیت گوڑے نہیں موٹے ماں دی عمر کنی ہے بولو تے پیغمبر پاک دی عمر 25 سال ہے. دنیا جہان دیاں سیرت دیاں کتاباں اٹھا لا آپ دی عمر ایتھے تینوں نظر آئے گی. 25 سال آپ دی جوانی ویکھ لے اور پھر مصطفیٰ دی جوانی حسن و جمال. چاچے بھی بلا لے پیغمبر نے اپنے چاچے بھی بلا لے اپنے عزیز رشتہ دار بھی بلا لے تے سیدہ خدیجہ نے اپنے بھی بلا لے تے میرے تے تواڈے آقا نے اپنی ماں حلیمہ نو بھی بلا لیا. جیڑی گل میں دسنا چاہنا ویکھ لے پیغمبر دی تعلیم ہے واصل الارحام کتھے بنو سعد قبیلہ ہے تے کتھے مکہ ہے. اے جناب ماں نو بھی بلا لیا تے اے ماں کیڑی ہے بولو دودھ پلان والی ماں. اے دودھ پلان والی ماں جدے گھر وچ پیغمبر نے 4 سال گزارے نے. کنے سال 4 سال 2 سال تے دودھ پہ آیا تے میں روایت وچ پڑھیا سا جدوں 2 سال دے بعد دائی حلیمہ لے کے آئی نا اللہ اکبر اللہ تے دل نہیں کردا چھڈ کے چلی جاواں. تے ادھر بھی ماں آوینا سی آندیاں نے نہیں آمنا میرا دل کردا ہے میں 2 سال دودھ پہ آیا ہے تے ہن میرا دل کردا ہے میں 2 سال خدمتاں کر لواں. ماں حلیمہ کہندی ہے انج کر کے جدوں میرا پتر عبداللہ جاندا بکریاں لے کے تے میرے اے لاڈلے پتر بھی جاندے تے جدھر اللہ دے رسول جاندے بدل نال ادھر ہی سایہ کر دے جاندے. سکیاں بکریاں جیڑیاں سن توکڑاں بکریاں جیڑیاں سن اج دودھی دودھ گھر وچ ہو گیا ہے دودھی برکتاں بہاراں. تے ماں آمنہ کہندی ہے نی حلیمہ جے 2 سال دودھ پہ آیا ہی تے ٹھیک ہے جے خدمت واسطے کھڑنا تیرا دل نہیں چاہندا تے جا لے جا. اج پیغمبر دی شادی دا موقع آیا اپنی ماں حلیمہ نو بلا لیا ہے تے ماں حلیمہ دیاں خوشیاں اپنی جگہ تے نے اپنے پتر دی شادی دے وچ آئیاں نے. شادیاں ہو گئیاں رخصتیاں ہو گئیاں. اج بیٹھے نے ایک پاسے بیٹا ہے تے ایک پاسے عظیم نو ہے. منگنی کرن واسطے کوئی بندہ لالے منہ سے کوئی اسلام آباد کو کسی ملک سے شہر جاندا ہے بیٹی ویکھن واسطے جاندا ہے جناب گڈیاں کرا کے جاندا ہے مٹھائیاں دے ڈبے جاندے نے جناب آن جان شروع ہو جاندا ہے 20